لکھ آن بہارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پر تاونا نہیں لکھ آن بہارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پر تاونا نہیں تے آواز مارنی نہیں کسے ماوانگو تے گل لاونا نہیں کسے ماوانگو تے جویں ماں پیاری نے لاڈ لڈائے تے جویں باپ پیارے نے لاڈ لڈائے ایویں کسے لاڈ لڈاونے نہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا لکھ آن بہارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پر تاونا نہیں لکھ آن بہارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پر تاونا نہیں تے آواز مارنی نہیں کسے ماواں
تے گل لاونا نہیں کس ماں وانگو تے جویں ماں پیاری نے لاڈ لڈائے تے جویں باپ پیارے نے لاڈ لڈائے ایویں کس لاڈ لڈاونے نہیں تے دل روندا رہندا صاحب پر جان والیاں نے مڑ کے آونا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات محترم اس دنیا کائنات اندر والدین اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت عطا کردہ ہے۔ جنہ گھراں دے اندر والدین زندہ نے جنہ گھراں دے اندر والدین جیسیاں بزرگ ہستیاں زندہ نے انہاں گھراں دے اندر دنیا دی تمام دولت موجود ہے، دنیا دا ہر قسم دا سکون موجود ہے۔ اس طرح کہہ لیے کہ جس گھر اندر والدین جیسی بزرگ ہستی موجود نے اس گھر اندر اللہ تعالیٰ دی رحمت دا نزول ہے، اور جس گھر اندر والدین نہیں اس گھر دے اندر دنیا دیاں تمام دولتاں موجود ہون دے باوجود بھی سکون نہیں، چین نہیں۔ کیوں؟ جو اللہ تعالیٰ نے والدین نعمت بنا کے نازل فرمائے، والدین تو بڑی نعمت کوئی دنیا دی اور ہو سکتی نہیں۔ حضرات محترم والدین جیسا بھی ہو والدین دی خدمت کرندہ ساڑھے تے فریضہ ہے، واجب ہے۔ قرآن پاک اندر اللہ تبارک و تعالی نے بڑے ہی پیاری انداز دے نال والدین دی عظمت نو ذکر کردیاں ہویا فرمایا والدین تو اڈا مشرک بھی ہوئے غیر مسلم بھی ہوئے تے پھر بھی انہاں دی ادب و احترام کرنے، انہاں دنال محبت کرنی ہے، پیار کرنے۔ آئیے دلیل سماعت فرمائیے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سیدنا ابراہیم علیہ السلام کون نے؟ اللہ تعالیٰ دے پیارے پیغمبر نے، اللہ تعالیٰ دے پیارے دوست نے۔ والد نے چڑکیے، والد نے ڈانٹیے، والد نے برا بلا کیا ہے، مگر پھر بھی انہاں دی نافرمانی کی تھی، انہاں نو برا بلا کیا۔ والد کون ہے؟ مشرک ابراہیم کون ہے؟ اللہ دا پاک پیغمبر ہے، پھر بھی اپنے والد دیاں نافرمانیاں کیتیاں نہیں۔ ایک اور دلیل سماعت فرمائیے، سیدہ
اسما بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے، مکیوں ہجرت کر کے مدینے اندر آ گئیاں نے، تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اہلیہ زوج محترمہ آپ دے کول یعنی کہ سیدہ اسما بیٹی دے کول تشریف لے کے آئیاں نے گھر اندر، تو سیدہ اسما بنت ابی بکر آپ علیہ السلام دی خدمت اندر حاضر ہو، یعنی عرض کیتی سونے اللہ دے پاک پیغمبر جی میری والدہ میرے گھر اندر تشریف لے کے آئیے، آیا میری والدہ نے کلمہ نہیں پڑھیا، میں انہاں دی خدمت کراں یا نہ کراں؟ میرے نبی نے فرمایا کہ کلمہ پڑھنا الگ بات ہے، کلمہ پڑھے یا نہ پڑھے تیرے تے خدمت کرنا اللہ نے فرض کر دیتے، تیری ماں دا کلمہ پڑھنا ایک الگ عمل ہے اور تیرا ادب کرنا احترام کرنا تیرے تے فرض ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا جا کے اپنی والدہ دی خدمت کر، والدہ دے نال پیار کر، محبت کر، ادب و احترام کر۔ پتہ کی چلیا والدین غیر مسلم ہوئے، والدین مشرک ہوئے، والدین جیسا بھی ہوئے، اولاد دا حق کیے، اولاد دا بولیے حق کیے، خدمت کرنا، پیار کرنا، ادب کرنا، احترام کرنا، اور جیڑا انج نہیں نہ کرے گا کہ میرا والد برا ہے، میری والدہ بری ہے، میں انہاں دی خدمت نہیں کرنا چاہتا، یاد رکھو ایسا بندہ کدی کامیاب ہو سکدا اللہ دی نظر اندر وہ بندہ مجرم ہے۔ تے اج ساڈے معاشرے دا حالات کی نے، ہر گھر دے اندر تقریباً الا ماشاءاللہ کئی ایسے بھی نے اپنے والدین دی بڑی فرما برداری کر دینے، والدین دے نال بڑا پیار کر دینے، مگر ساڈا معاشرہ اس وقت جس حالات چوں گزر رہے ہے ہر والدین پریشان نظر آندے، ہر والدین اپنی اولاد تو پریشان ہے، دکھی ہے۔ پوچھیا جائے کی وجہ ہے؟ میری اولاد میری بات نو من دی نہیں، میری اولاد میرے نال جس طرح پیار کرندہ حق کے انج پیار نہیں کر رہی، ادب نہیں کر رہی۔ میرے بھائیو اس مضمون دی اس معاشرے اندر بڑی زیادہ ضرورت ہے، والدین دی خدمت کیجئے۔ اللہ تعالیٰ نے نا قرآن پاک اندر جس مقام تھے اپنی توحید دا، اپنی الوہیت دا، اپنی ربوبیت دا، اپنی عبادت دا ذکر فرمایا، اس مقام تے اللہ نے والدین دی عظمت دا بھی ذکر فرمایا۔ اے نہیں فرمایا کہ میری عبادت کرو، میری الوہیت ربوبیت نو تسلیم کرو، اگر تواڈا والدین مشرک ہوئے، اگر تواڈا والدین غیر مسلم ہوئے، ادا ادب نہیں کرنا، احترام نہیں کرنا، کسی بھی مقام تے انج نہیں فرمایا، بلکہ جس مقام تے اللہ نے اپنی عبادت دا ذکر فرمائے نالی اللہ تعالی نے والدین دی شان دا ذکر بھی فرمائے۔ آئیے میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد سنان تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دعا فرما دو جتنے مسلمان بیمار نے اللہ سب نو میرے سمیت شفاواں عطا فرما دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دا پہلا مقام والدین دی شان، والدین دی عظمت، والدین دا مقام
بڑی محبت دے نال نا بڑی توجہ دے نال گفتگو سماعت فرمانی ہے طبیعت بھی ذرا ناساز ہے اگر تسی بھی غیر ذمہ داری دا مظاہرہ کرو گے پھر بات سنن دا سنان دا مزہ نہیں آئے گا اگر تواڈا ذوق شوق ہوئے گا تسی دعا فرما دو اللہ میری طبیعت اندر آسانیاں پیدا فرما دے تو انشاءاللہ دونوں دا فائدہ ہو جائے گا کہو آمین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن والدین دی شان اندر پہلا مقام فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ترجمہ سننا اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگو عبادت میری کرنی ہے ریاضت میری کرنی ہے قیام میرے اگے کرنا ہے رکوع میرے اگے کرنا ہے سجدہ میرے اگے کرنا ہے قولی تے فعلی عبادات میریاں کرنیاں نے والا تشرکو شرک نہیں کرنا وبالوالدین احسانا اور اپنے والدین دے نال احسان کرنا ہے اپنے والدین دے نال پیار کرنا ہے محبت کرنی ہے اللہ اکبر اللہ دے قرآن دا دوسرا مقام والدین دی شان اندر فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ فرمایا کائنات دے لوگو اسی پوری کائنات نو اسی اپنی پوری دنیا نو اسی ایک چیز دی وصیت کر اللہ فرما رہے نے اسی پوری کائنات نو ایک چیز دی وصیت کر دیتی ہے نا اللہ کس چیز دی وصیت کیتی ہے نا فرمایا اپنے والدین دی عزت کرنی ہے اپنے والدین دا ادب کرنا ہے اپنے والدین دا احترام کرنا ہے انشکر لی ولی والدیکا الی المصیر ساڈا بھی شکریہ ادا کرنا ہے اور اپنے والدین دا بھی شکریہ ادا کرنا ہے اس مقام تے ایک نکتہ بیان کرن لگا پنڈوریاں دے آباسیہ کئی ایسے لوگ نظر آنگے جناب اپنی زبان تو ہر وقت الحمدللہ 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 اللہ دا شکریہ ادا کر دے نظر آندے نے نمازہ پڑھ دے نظر آندے نے روزے تے رکھ دے نظر آندے نے زکاتاں ادا کر دے نظر آندے نے اور بھی فریضے ادا کر دے نظر آندے نے مگر اونا دی زبان تو اونا دا والدین پریشان ہے اونا دا والدین اونا دے ہاتھ تو پریشان ہے اللہ فرمانے نے ایسے بندے دے شکریہ دی سانو ضرورت نہیں جڑا سانو تے راضی کر دینا اپنے والدین نو ناراض کر دے فرمایا ایسے بندے دے ذکر اذکار کرن دی ضرورت ایسے بندے دے شکریہ ادا کرن دی سانو کوئی لوڑ نہیں جدی زبان تو دا والدین پریشان ہے ویکھو تے صحیح نا اپنے معاشرے اندر کئی ایسے لوگ خصوصاً نوجوانوں اپنے ضمیر تے ذرا نظر دوڑھانا نمازاں پڑھنے ہیں الحمدللہ اللہ دا شکریہ ادا کرنے ہیں اگر بوڑھا والدین تیرے گھر اندر اے بزرگ ہستیاں تیرے گھر اندر تیری زبان تو تیرے ہاتھ تو پریشان نے سمجھ لے اللہ تعالیٰ نو تیری عبادت دی ضرورت اللہ نو ایسی عبادت دی ضرورت ہے
پہلے اپنے باپ نو راضی کر، پہلے اپنی ماں نو راضی کر، پھر اللہ دی عبادت کر، پھر شکریہ ادا کر، مالک تیرے تے راضی۔ پکھا بند رہنا، نہ چلایا جائے، نہ چلایا جائے۔ اللہ اکبر، اللہ دے قرآن پرلے پرلے چلا لو سارے، ایسے رو بند رہن دو، باقی سارے چلا لو پڑھیں۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا تیسرا مقام سننا ذرا، والدین دی عظمت اندر، والدین دی شان اندر فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ اللہ اکبر، اللہ اے سننا ذرا سننا، کائنات دے لوگو اللہ تعالیٰ نے نا اس آیت اندر، اے مکمل آیت اندر اللہ تعالیٰ نے کئی رشتیاں دی بات کی تھی نا، فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ، یعنی کہ اللہ نے پورے معاشرے دے رشتے دی گل اس آیت اندر کی تھی نا، مگر سب تو پہلا بات سمجھانا چاہنا، سب تو پہلا اللہ تعالیٰ نے والدین دی عظمت دا ذکر فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ بعد اندر اللہ نے دوسرے رشتیاں دا ذکر فرمایا، پہلے اللہ نے والدین جیسیاں ہستیاں دا ذکر فرمایا۔ اللہ جی سانو کی سمجھانا چاہندے ہو؟ اللہ فرما دے کائنات دے لوگو، ہر رشتے تو آلہ رشتہ مان دے، ہر رشتے تو آلہ رشتہ باپ دے، انج کہہ لو پوری کائنات دے رشتیاں نالو انمول رشتہ تیرے والدین دینا، انمول رشتہ انہاں بزرگ ہستیاں دے۔ اتھے میں تھوڑی جی گل دی وضاحت کر دوا میرے ویر، اگر تو الاقربین، اگر قریبی رشتہ داراں دے نال حسن سلوک کرنا ہے، والیتاما یتیماں دے نال تو پیار محبت کرنا ہے، والمساکین غریباں دے نال پیار محبت کرنا ہے، والاقربین اور جناب فللوالدین، اگر تو غریباں دے نال پیار کرنا ہے، یتیماں دے نال پیار کرنا ہے، مسکینہ دے نال پیار کرنے، گلی محلے دے لوگاں دے نال محبت کرنے نا، آنڈیاں گوانڈیاں دے نال پیار کرنے نا، اگر تیرا باپ تیرے تو دکھیے، اگر تیری ماں تیرے تو پریشانے، اگر تیرا باپ تیری زبان تو تانگے، اگر تیری ماں تیری زبان تو تانگے، کائنات دے لوگوں ایسی صلہ رحمی دا فائدہ نہیں۔ اللہ نے فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ کائنات دے لوگوں میرے پاک پیغمبر دے کھول انج صحابہ کرام آئے نے اللہ دے نبی جی، اسی اپنا مال خرچ کرنا چاہنے ہیں، اسی اپنا مال قربان کرنا چاہنے ہیں، کدے تے مال خرچ کریے، کدے تے مال قربان کریے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینے تے قرآن نازل کر دیتا، فرمایا میرا پیغمبر انہاں نوں دس دو نا جڑے لوگ تواڈے کولوں سوال کرتے نے، یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ کائنات دے لوگوں سن لو، ساریاں رشتیاں تو پہلے اپنے والدین دے نال محبت کرنی ہے، اپنے والدین تے مال خرچ کرنا ہے۔ ہر رشتے تو پہلا اللہ نے سانو نا اس آیت اندر دسیا ہے، انمول رشتہ کیڑا ہے؟ بولیے انمول رشتہ والدین دا ہے۔ محبت اور پیار والا رشتہ کیڑا ہے؟ والدین دا ہے۔ میرے بھائی رمضان دا مہینہ ہے، بڑے لوگ ایسے نظر آنگے
کہ جڑے جناب بازاراں دے اندر صدقہ و خیرات کر دے نظر آن گے، مگر گھر ماں ایک خربوزے تو ترستی نظر آئے گی، باپ عید واسطے اس لباس تو ترستا نظر آئے گا، مسجد اندر آئے گا پھٹے پرانے کپڑے پا کے، ماں جناب پرانا لباس پا کے آئے گی، پوچھن والے پوچھن گے بابا کیوں نیا لباس نہیں لیا، ماں کیوں نیا لباس نہیں لی؟ پھر بھی والدین اپنی اولاد دی عزت رکھ دیا ہویا، کہے گا کی ہویا میں اپنے پتر نو خود ہی منع کر دیتا سی، میرا بیٹا میں بزرگ ہو گیا، میرا بیٹا میں بزرگ ہو گیا، میرے واسطے لباس دی کی ضرورت ہے، میرے واسطے اینا پرانے کپڑے ہی ٹھیک نے۔ میرے بھائی یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین، کائنات دے لوگو سب تو پہلے والدین دا حق کے، اگر تیرے والدین دی ضرورت نو پورا تو نہیں کرتا، رب کعبہ دی قسم ہے تیری کمائی کروڑا ارباں دی اندر آمدن کیوں نہ ہوئے، ایسی کمائی دی رب نو پسند، ایسی کمائی میرے مولا نو پسند نہیں۔ اگر دیاڑی 600 روپے ہے، 1000 روپے ہے، 2000 روپے ہے، اگر اس 600 اندروں 500 اندروں آ کے اپنی ماں دی تلی تے 100 روپیہ رکھ دینا ہے نا، 200 رکھ دینا ہے، یا اپنی ماں واسطے جناب کوئی فروٹ لے کے آ جانا ہے، اللہ نو او 600 جیڑا ہے نا کروڑا تو زیادہ اچھا لگتا ہے۔ کیوں؟ او دے اندر یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین، سب تو پہلا کمائی اندر حق کی دے والدین دا ہے۔ بات سمجھ آ رہی ہے کہ نہیں؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک نے نازل کون والا اللہ دے قرآن دا ایک اور مقام سننا ذرا، والدین دی عظمت اندر، والدین دی شان اندر، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک نازل کون والا اللہ دا قرآن، والدین دی عظمت، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کہ کئی اولاداں ایسیاں نے اور کئی والدین ایسے نے، والدین اپنی اولاد دنال گل کرن تو ڈر دے، وجہ کتے میرا بیٹا میں نے چڑک نہ مار دوے، ماں ڈر دیئے کتے میرا بیٹا میں نے چڑک نہ مار دے۔ رب کعبہ دی قسم ہے ایسا بیٹا زمانے دا ذلیل انسان ہے، ایسا بیٹا زمانے دا بدترین انسان ہے کہ جدے تو ادا والدین ڈرے کہ میرا بیٹا میں نے کتے چڑکا مار کے خاموش نہ کروا دے۔ اس مقام دینا میں ایک اور گل کرنا چاہنا، والدین واسطے اپنی اولاد نو قرآن پڑھایا کرو۔ فائدہ کی ہوئے گا؟ اگر اپنی اولاد نو قرآن پڑھاؤ گے، اولاد تواڈے سامنے اچھی بولن تو ڈرے گی کہ تے اے نہ ہوئے اللہ میرے اعمال نو ضائع کر دے۔ اگر تسی اپنی اولاد نو FA BA MA کرواؤ گے تے پھر تانوں ڈرنا پے گا کہ تے ساڈی اولاد سانو چڑکا نہ مار دے، کتے ساڑی اولاد سانو ڈانٹ کے خاموش نہ کرا دے۔ بابا
تینوں کس گل دا پتا، تو تے بوڑھا ہو گئے، ماں تینوں کس گل دا پتا، تو تے بوڑھی ہو گئی ہے۔ قرآن پڑھائیے، دنیا دی تعلیم دے نال نال قرآن نے دسے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ والدین دے نال کی کرنا ہے؟ احسان، محبت، پیار کرنا ہے۔